جنت اگر اس سے بھی حسین ہے تو نہیں ہے اور دربار کے ماحول سے لگتا ہے یہ یارو دربار کے ماحول سے لگتا ہے یہ یارو محارا زلفا مد
اپنی دیا نظر پا تمہیں قربان نظر پا مدنی دیا نظر پا تمہیں قربان نظر پا مدنی دیا نظر پا تمہیں قربان جس ویلے کل جاون یار نازل ہوندا ہے قرآن نظر پا مدنی دیا نظر پا تجری پگ ہے اللہ بسم اللہ جس سلامت رہو اللہ عزت عطا فرمائے او جی پا مدنی دیا نظر پا تمہیں قربان جی پا مدنی دیا اور اینا زلفاں چ جیڑا چیرے چیر تا رب وی اسیر زلفا مدنی دیا اینا زلفا تمہیں قربان زلفا مدنی دیا اینا زلفا تمہیں قربان جس ویلے کل جاون یار نازل ہوندا ہے قرآن زلفا مدنی دیا اور محتشم حضرات بالکل مختصر ایک قصیدے کے دو اشعار اور اس کے بعد انشاءاللہ میں ہم معزز مہمانوں کو میں وقت دیتا ہوں توجہ سے نبیان نے جو بنایا نبیان نے جو بنایا رب دا اے گھر او سجوایا اس کعبے وچ آنا بس علی جاندے اس کعبے وچ آنا بس علی جاندے نبیاں نے جو بنایا رب دا اے گھر او سجوایا اس کعبے وچ آنا بس علی جاندے نعرہ حیدری مل کے نعرہ اس کعبے وچ آنا بس علی جاندا ہے اور اے جاندا زمانہ مشہور سی او بت خانہ اونوں قبلہ بنانا بس علی جاندا ہے جاندا ہے اونوں قبلہ بنانا بس علی جاندا ہے ممبر میرے رسول دا ممبر تے جناب علی تشریف فرمانے آپ نے فرمایا سلونی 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 پوچھو میرے گلو زمین دیا گلا پوچھو گے علی دسے گا آسمان دیا گلا پوچھو گے علی دسے گا جڑا سوال کرنا چاہندے ہو پوچھو علی کو علی دسے گا آپ فرما رہے ہیں مجمے دے درمیان جو بندہ کھڑا ہویا کھڑا ہو گیا رہے یا علی اے دسو اس ویلے جبریل کتھے وے سبحان اللہ جناب علی نے پوچھا یا علی دسو جبریل کتھے وے جناب علی نے کائنات چار کونیا وچ جناب علی نے مشرق ویکھی مغرب ویکھی سجے ویکھیا کھبے ویکھیا اوتے ویکھیا تھلے ویکھیا سارے پاسے ویکھ کے پاک علی نے ایک جملہ ارشاد فرمایا میں ساری کائنات ویکھی جبریل کدھر نظر نہیں آیا تو انت جبریل تو جبریل ہے توجہ کرو میں تیرے نو شعر پیش کر لگا کہ دید کیتی حسنین رباب آنکھیں تو جبریل امین دید کیتی حسنین رباب
سردار ملائکہ دا اے ہر میرے سامنے تے مسکین اے میں ہاں امیر پیران دا پیر تینوں دس دیواں او مینوں نہ آزمایا کر میرے بالا نو کھدایا کر مینوں نہ آزمایا کر میرے بالا نو کھدایا کر تیرا ہر ایک ٹھکانا بس علی جان دا اے یا علی مل کے نعرہ حیدری یا علی نعرہ حیدری یا علی میں ہاں امیر پیران دا پیر تینوں دس دیواں مینوں نہ آزمایا کر میرے بالاں نوں کھدایا کر تیرا ہر ایک ٹھکانا بس علی جان دا اے تیرا ہر ایک ٹھکانا بس علی جان دا اے جنگ دا موقع اے جناب علی ایک کافر دے نال جنگ پہ لڑدے نے آپ نے اس موزی کو نیزا کھس کے جناب علی نے نیزا کھو کے فضا وچ پھینکیا موزی سامنے منکر علی سامنے اکھ لگا یا علی سنیا بڑا بہادر اے سنیا سی بڑا دلیر پر اج ایک عجیب کم کیتا جے میرے کول نیزا کھو کے ہوا وچ سٹ دتا نیزا دے ہیرے جواہرات نال مرقع تے مسجا جناب علی نے فرمایا تینوں کے پتا کوڑ چشمہ فیر الحکیم لا یخلو عن الحکمہ حکیم دا کوئی کم حکمت نو خالی نہیں ہوندا راز اصل وچ کی اے او در دریا دے اندر مچھلی دے اُتے اک حملہ ہویا حملہ کرن والے نے حملہ کیتا سارس نے حملہ کیتا مچھلی تے مچھلی نے کہا یا علی سبحان اللہ یا علی تیرے جوڑی جی نے مدد چکر جناب علی نو مچھلی نے پکاریا دریا چو نیزا کھو کے آپ نے پھینکیا جدا پھینکیا ہن او نیزا ہواواں فضاواں نو چیردا ہویا آ سارس نو لگا سبحان اللہ توجہ میں شعر بھی پیش کراں گا انشاءاللہ بڑا لطف پیدا ہوئے گا حملہ جب سارس نے کیتا فوراً مدد منگی مچھلی نے حملہ جب سارس نے کیتا فوراً مدد منگی مچھلی نے کھوکے نے دجلاچ مچھلی خوش ہو کے دجلاچ مچھلی خوش ہو کے سب مچھلیاں نو پئی آکے اے بھی دوروں نشانا بس علی جان دے اے بھی دوروں نشانا بس علی جان دے اور قبلا بنانا بس علی جان دے ایک بار مل کے نعرہ جنج گھر خدیجہ دے آئی کالی کملی والے دی جنج گھر خدیجہ دے آئی کالی کملی والے دی جنج والے دی جنج گھر خدی
ویل عرش تے فرش دی کرائی اے کالی کملی والے دی اللہ ویل عرش تے فرش دی کرائی اے کالی کملی والے دی اور خلقتی جے ویکھ لیندا تے پھر نہ پوچھدا جے ویکھ